تواڈے سونے نبی نے فرمایا سنے جے دل لگا کے میرے آقا فرماندے نے حضرت عقبہ رضی اللہ تعالیٰ حدیث دے راوی نے آقا فرماندے نے من کانت لو سلاس بنات فصبر علیہن فاطمعہن وسقاہن وقساہن من جدتی کن لو حجابا من النار۔ اے ایمان دا دعویٰ کرنے والو اے سنو حدیثاں اپنے سونے نبی دیاں نالے محبت دے دعوے کرنا ہے نالے سرکار دیاں گلاں نہیں مندا محبت دے دعوے بھی کرنا ہے تے پھر نبی دیاں کئیاں ہویاں باتاں تے عمل کیوں نہیں کردا۔ میرے آقا فرماندے نے جنوں اللہ 3 بیٹیاں عطا فرما دے بیٹیاں والے ہو بیٹیاں دے پیار والے ہو اے سن ماں باپ دا مقام کنا ہے جنہاں نو اللہ نے بیٹیاں دتیاں نے مقام کنا ہے۔ میرے آقا فرماندے نے من کانت لو سلاس بنات اللہ جنہاں نو 3 بیٹیاں عطا کر دے وے فصبر علیہن صبر کر دے فاطمعہن انہاں نو کھلاندا وی ہے وسقاہن تے پلاندا وی ہے وکساہن انہاں نو پہلاندا وی ہے من جدت انہاں نو کھلاندا پہلاندا تے کپڑے پہناندا ہے جنی اللہ نے انہوں توفیق بخشی ہے جننے جو گئے اپنیاں بیٹیاں دی پرورش کردا ہے اپنیاں بیٹیاں نو کھلاندا تے پہلاندا ہے اپنیاں دھیاں نال پیار کردا ہے اپنیاں بیٹیاں نال پیار کردا ہے۔ میرے تواڈے سونے نبی نے فرمایا ہے اے بیٹیاں دی پرورش کرن والا اور سونے او حدیثاں کدھر لجانیاں جے اج عمل نہیں کرنا پھر کیوں آئے دن واقع رونما ہوندے نے او تو اپنی بیٹی نو بیٹی کیوں نہیں جے سمجھ دے ہو او سونے ہو میرے آقا فرماندے نے جنوں اللہ 3 بیٹیاں عطا کر دے وے کھلاندا پہلاندا ہے تے پہناندا ہے سونے نبی نے فرمایا کن لو حجابا من النار۔ اے جڑیاں بیٹیاں نے قیامت والے دن اپنے ماں باپ واسطے جہنم دے اگے ٹال بن جان گیاں جہنم اگے ڈال بن جان گیاں اے معصوم نمانیاں بیٹیاں کہن گیاں اللہ سی اپنے بابا نو جہنم اندر نہیں جان دینا اللہ ساڈے بابا نے ساڈے نال پیار کیتا ہے لاڈ لڈائے نے اللہ ساڈیاں فرمائشاں پوریاں کردا رہیا ساڈا بابا اے میری ماں جنے اللہ سانو پالیا پوسیا ہے اللہ ساڈے ہوندیاں میں اپنے ماپیاں نو جہنم اندر نہیں جان دیواں گی۔ او سونے او کدی غور تے کریا کر